خدا دے خپل علم مطابق ورکی زگا علم صفت سره علیم. ان الذين يدعون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. یقینا کسان چپٹی ہا شنازل کرے دمونگا تخکارا حکمونو دا ہدایت دا خبرونا ورستو دائنا چپین کرے مونگا آغا دا پار دا خلقو پا کتاب پلگے دا کسان لانت کئی پا دیبانے اللہ تعالی و لانت کئی پا دیبانے لانت کون کی. آیت عنوان دے زجر تخویف حق پٹوں کو خلق ہوتا ربط مخی سلسلے تردید آسل نے کتابیان و خباسات ختمی اس آخری و خباسات بات کتابیان شکم شبہات و نبی صلی اللہ علیہ وسلم قول اعتراض نے قول یا اس سو کے اعتراض نے کئی حق بانے مقصد ادائی چرا حق پٹ پارشی مقصد الشبہات کتمان الحق ذکر اللہ تعالیٰ ضائع آخر کی دا زجر روی اور قریب سرم تعلق ہو کہنا یہ یہود تا سپت رائے چستہ صفا مروا حق شیرے دا دین ابراہیمی رے اور تاسو لگے ندے بن اعتراض نہ کہے حق دو تمالوں میں برا پٹوائے. مفسرین عام لکھی دایت ناز شیر پباز علماء الیہود کے چاہیے صفات محمد صلی اللہ علیہ وسلم اور مسئلہ توحید اور پرجم مسئلہ ذریف کتابوں کے وا لیکن آپ پٹولا پر تحریف لفظی جامانوی سرا لیکن العبرت لعموم اللفظ لا لخصوص المورد دا قاعده دا اعتبار دیر پاری چ الفاظ ضائع تو گورا کا صرف شان نزول دم گورا دا عموم دے پدو طریقے یا ان الذين يكتمون عام دے کا عالمان دے یہودیان یو کا دن سوارا یو کا دن امتی تو شامل چدا صفت بکی دویم دار چکم شیب پٹئی کا صفاتی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسئلہ توحیدی رجمی اصولی مسائلی ہو کا غیر اصولی مسائل قرآن یو کا حدیثی یہ تو دب شامل ذکر چھ الفاظ عام یقیناً آکسان چپٹئی ہا چنازل کڑی دیمون کتپانوی دیتا دیو شیخ کار کول پکار یو تپی پرداش ہے ختم آز ایک مستعملی تفسیر خازن داقید نہ بولے یو سیز کار کول تاجت دے او سو کی نخ کار کئی دیر ختم ہوئی اسی پٹولے تو ستر ہوئی دل تو قرآن ختم ذکر کرے نہ بولے مان زلنا کار کول پکا دی نہ سو کسی نخ کار کی بستا ہے کتمان شکن کتمان بھی عام دے نہیں بیا نہیں دا کتمان یا تحریف لفظی پکی کی یا مانوی کی یا تلویز کی یہ تو شامل ہے داسا اللہ تعالیٰ نازل کی من البینات والہدا بینات جمع بینتن آیاتنا و دلیل نخکارا مراد دلینا بس ہرا اسیز دیش اللہ نازل کری پا انبیاء بانے کہ کتابی و کوہی دیتو شامل دیش اللہ نازل کار اخکار دی کر اور الہدا شامل دی دلائل و نقلی و عقلی و طول ہوتا الہدا دلیل نے اثر کی
یو فرق دا شو بینات اصل کی احکام شول او خدا اس شدائی دلیلو نشول دارنگ بینات ویلکی نفس منزل تا چکم نازل کری شویری او خدا غفیدو تو ایچ رائے تنزیل لکم معلومیم ایشا پوری رائے فرق کرے دریم داری چی بینات ہوئی خکارا آیتونا تا تورات انجیل او قرآن قرآن بینات دیکن آیتون بینات بے بدہرازی آیتون بینات او خدا ویلکی احادیث ہوتا خدا نے مراد دواہ خفی دلیل دے پری بانے سے قرآن بم نہ پٹائے نو حدیث بم نہ پٹوائے بڑے دلیل پری خبر بانے سے لفظ حدیث تشامل لے دعا حدیث تھی امام بخاری راوڑی یا حدیث ابو ہریرہ اگر بڑے رہا حدیث بیان اللہ چاپ اعتراض کو ابو ہریرہ دوم حدیث تو سنگا بیان ہے بد صاحب ہونے بیان ہے نور اعتراض دونوں باغبان نے اگر یہ جواب دا کرے کرنے دا آیت پا کتاب اللہ کی ما بتاؤ سیس حدیث نہ بیان ہو لے لولا آیت ان فی کتاب اللہ یہ روایت کری آیتان مانا ددی آیت نہ سیری گم کہ حدیث بیان نہ کم نواسی نہ چھپری کے داخل شم خدا کے حدیث داخل شکر بل روایت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہو رہے رائے ہوئے عثمان منتدا اور دس طریقہ رات کو دلا آخر کے رات ہوئے لولا آیت ان فی کتاب اللہ کل اللہ پایا کتاب کی دعایت ماوتا اس نے بیان ہو لے اسی بیان کی حدیث بیان کی کہنا عملی حدیث نکم علماء چی حدیث پٹری ولی دلد مسلک نخلافی کتاب لکھی لیکن کم حدیث چی خلافی آنے لکھی پکی وی بردام حدیث را ادام را لی بلو پو حدیث شعا لی کر نا حدیث دوارو جانب تولی کے دوارو تا رائے تعارف دفع کیا تطبیق کیا اور جدا مسئلہ تھا دوڑو لڑپ کر دس نہ شباز حدیثی اخبل یوم مسئلہ لکھی نقبل حدیث پہ گرا نقل کی اور نور پری نیم کتمان کی دوڑا قسم حدیث در معلوم نہیں پیش کرنا اور تنقید کہہ رہا ہوں کبھی ٹھیک تھا من بعد ما بینا للناس فی الکتاب بینا ہو ضمیر ستر آجے دے مانزل نہ تھا الکتاب نمراد جنس کتاب کتاب منزلہ دا قید دے دا مزید قباحت دا اید پارا چھے اللہ یو شیخ کا رکیو دا کم بختانی پٹھئین دا اللہ فضلت کے لگیا ہے پس زینہ چمگے بیان کرے وضاحت کرے خلق و دپارا پا کتابوں ان کے دویم دے قید کدا فیدہ را بیان ناو کی اشارہ دے تا دا سی آیاتوں ناو دا سی مسئلے پا ایک اجمال نشتہ تلبیس نشتہ اشتباہ نشتہ رے اشارہ دے او مشتہری غریب خطائشی یو نس کے مسئلہ ناغت تبین نہیں سے اشتباہ پر آغری اجمال پر آغلی دا خدے معذور دے کر کم کیجی اجمال نشتا تلویز نشتا کارا حدیث سے بس کارا نو لائے کا یلانہم اللہ و یلانہم اللائنون دا صفت والا خلق چی دی لانتو نہ کئی بریبان نے اللہ تعالیٰ لان پا لغت کی ہوئی لری کول رحمت نہ و شڑل شریعت کی چل اللہ سے نسبت اچھی لانت سر مراد سے نہ خاص رحمت نہ محروم کول نہ قربت الہی داری بندول دار و تبندشی خیر
د غضب اور عذاب الہی اور د سخت د پارا مستظم شکر لعنت بیا مستظم د غضب اور عذاب دا سراجی بری بانی دنیا کے بڑے دا تخویف دنیاوی ہے اس اگر مولانو چی دین نہ لائے پٹکڑے آئی بانی پری دنیا کے ذلت نرال غضب و قہر الہی راگے لارے تو قربت الہی اور تبند شیرین ویلعنہم اللاعنون اور لعنت کی پری بانے لعنت کو ان کی دا لعنت سے دا مخلوق دا طرف نہ لعنت دا مخلوق دا طرف نہ ہوئی خیر ہوتا کہ لفظ لعنت استعمالی ہو گنے استعمالی دعائے شر خیر کی اللہ نواڑی اللہ دبانے دا چلو کی دد مفسرین میں مراد تدین سلی ملائک انیکان انسانان اور نیکان پیریان دا لائنون نکل وہ اللہ نے اتولے ہوئے سمنا ددے نیکان انسانان و پیریان و عادت دارے دی خیری کئی دائے گناہ گار و خلق ہوتا دا پکار دی چکا تمین حق تن خیری او کی خان کہ وہ حق پٹ ان کے تباہ خلق دے تباہ کر داموائے جنوں کو خیرے نہ کرو اللہ ہوئی کئی خیرے کئی ودا لائن سڑے و خیرے کئی بھی دکا اٹی دا نو ماخلے چھ پلان کے صفت خوب ہے نو کا سجا حق پٹکڑی پا دے دا اللہ لانت تمازش بلکہ اور روایت کے لئے میان دا اوبو دواب و حشرات کا تو مارغان برش اہلو جی دا ٹو لائنون دی دی ہم لانت کئی چھو کم وقتا ستادر گناہ دا وجن باران نکی یہ دیر وقت شو افغانستان کی باران نشتا ناسبا وانسو چکے گا تیرا اللہ دا غضب بس سببی دا منی چھتا پابندی و لگے چھتا قرآن درسو نہ مدلتا نہیں آقا بھئی چھ زمون سند وقت سرے من کو اجازت ورکو اجازت تا خاص کرے والے دیتا ہوئی اسباب آگا مارغان بیا غریبان پو قحط کے اختشی ابو تن ملائی میان نہ ابو کی مڑشی اسی ابن کثیر لکھ چارم نہ حق حدیث میں ثابت تھا میان دو ابو داغر پار استغفار واڑی مارغان پہ ہوا کے اغر پار استغفار واڑی نو برکہ سور دان ایکم عالم چ حق پٹئی نو دغم میان و مارغان پہ لعنت ہوئی بیا کر مقابلہ شوا آیا دلیل دے پریوانے چھ مومنان لبکاری چھ حق پٹون کی مولان انہوں تعلقات کٹ کی خیرے عورتوں کی اور پسیفت دا کتمان دے کئی ذات یا شخص معین نم دے نا جی پپلان کی دے لانا تھی دا شران مانا دے صفت ذکر کا دا وصف والے چھ سی بدی دے لانا تھی اِلَّا الَّذِينَ تَعْبُوا وَأَصْلَحُوا وَبَيَّنُوا فَأُولَئِكَ أَتُوبُ عَلَيْهِمْ وَأَنَا التَّوَّابُ الرَّحِيمُ اللہ مہربان ذات تھے کل چلے مخلوق عذاب ذکر کی گناہ ذکر کی تو ترغیب والا توبے طور کئی لار دبچ کے دوش تک ردی آیت کی ذکر دے تو توبے ترغیب دے توبی دا پار دا غشا چی حق پٹ ساتھ لے ہوں کم عالم چی حق پٹ کرے دا دی گنانا چی توبہ و باسی ان دا دری شرطو نری دری شرطو نراز ذکر کی اور کہ گناہ دا کتمان نہیں کامی ہو کہ مولائی بغیر دا کتمان نہیں بل گناہ کری دائر پر میں دو شرطو نری سورت اہل عمران نہ ہاتھی آکے راجے اللہ الذین تابوا اصلحوا بس صرف توبہ و اصلاح اگر گملائی خدا ہے ویاد و شرط ہے ہاں منافق سرے دار توبے سلو شرطوں نے سورت انسا شرط یا سلش پر سلو ایخ کے
تابوا واصلحوا واعتصموا بالله واخلصوا دينهم لله دا گناہوں نے سلو رسل کی دت دے حق بٹون کے در پان در شرط کے خودل اللہ جی نہ تابو تو بھی مانا کہ در سے ہوا دری شرط نے دی بتاوا کے حضرت کے پیمان شی بڑے گناوان نے خفشی ہوا جب ابا نے استغفار و توبہ شروع کی اور باندامون سرا عمل پری گری کر دار توبہ والے دویم شرط لگو لے وہ اصل اخبل اعمال لفساد نمش کی اصل زمان اعمال لفساد نبش کی مانے اطاعت اللہ رسول بانے عمل کئی بولے کا عمل کی اور اخلاص پکے نہیں عمل کی اور سنت پکے نہیں میں حوصلہ ہوں نہ شکر عمل برباد کا خپل قابل افساد راضی کا سخلق دی چاہے اخبل عمل نہ خرابی نہ دی اصلہ دی اخبل عمل نہ فساد نہ بچ گئی بس سرا پہ اخلاص اور پہ اتباع رسول سرا دل تاسلو دما دمانے سے نیک عمل گئی لازی و مانا و سر راجی دریم شرط آدھے وہ بینو ما کتمو مفول بٹ دے اوخکار کی ہاں مسائل چیری دخل کو نبٹ کری بیانیو کی بجب سرا بیانیو کی بقلم سرا حد الاستطاعت یتان اظہارو کی دخل توبے خلق و دام دے بل اخبل توبے اظہار کی ورے ہم مخ کی گناہیں پہ کتاب کی لکلی نو پہ کتاب رجوع کی پخلے گڑیم پخلے دے رجوع کی اشتہار سے اکڑی پہ اشتہار دے رجوع کی دا پین میں ولی شرط کرے دادے پارا چا عام خلق دد تقلیدوں نے کی چرتا پائے غلط کار کی عوام ویدا خزمو مولئی سے دا مسلم تنے کڑے دا سیوے لو دا سیوے وہ تو مول ایسے ہو تو بھائی سر مڑا کار پڑے میرے تو لے آپ سے اس رہا شرط پھولائے کا تو بال امدا کسان سانتیا عالم زپائی بانے بتو بقبل سر انو رحمت بمرا والم اللہ تو رحم تو بھائی وہ ایسے کا زڈیر قبل ان کے توبے اوڑے رحم کو ان کے دوارا سجدہ مبالغ ہے ترغیب التوبہ ہوگا ٹھیک تو کم علماء دین پٹ کر رہے وہ موقع تک نراش ہے توبہ با سے اس تبین ہو کے شرم دے کس لگ گئے ان الذين كفروا وماتوا وهم كفار اولئك عليهم لعنه الله والملائكه والناس اجمعين دام دے کتمان سر متعلق دے وہ کتم لذت دنو یخر کفرو تعبیر بدل کر پدی کے اس تخویف ہے اخروی بیان ہے مخ کے زجر اور دنیاوی تخویف بیان کرو اس اخروی بیان ہے آگ چار پا رہا ہے توبہ ہوئی نہیں اس طرح توبے موقع ہوئی نہیں اس طرح دت عنوان سر کفر بولے ہوئے اگرچہ کفر مرادے کی کتمان حق دے ذکر علماء مفسرین مانا جی کی حق پٹکڑ دے نادن اگر حق ہر مسئلہ پٹول حکو پر رہے گا اسی وہ مصحاب مسئلہ سڑی پٹکڑ کافر پن ہے پارا مسئلہ مکافر کا سڑے کما مسئلہ سے دا عقیدی سر تعلق رہے اصول دیانا تھی دا توحید مسئلہ دا توحید دے دا بل شرک دے دا نبی دا ایمان اور دارنگ نور مسئلے اصول الایمان دا چکل یو سڑے پٹی نو بس دا کبر دے گا اگر چھ انکار نہیں دا کبر شبہ ہے یقینا کسان چاہی حق پٹکڑ رہے نادن او منشی پتا سیال کی شری حق پٹا ان کی
ما تو ان کفار اشار دلم یتو تو بہن استری تر مرگا تر مرگا پورے حق پٹ سار دلو تو بہ تین نو کڑے بے توبے مرشی تو دا کسان پدی باندھ دے دبرے نام اور ہاتھ کڑے بدی باندھے اداوی کا نبر ناگری ہاتھ بگڑی سشی لعنت دا اللہ و دا ملائکو دا خلق و ڈولوں والناس ناس کے بازی ہوئی مراسری آغمق کے اللہ انہوں کی چکم تیرشل اغسری مومنان دی بلانت ہوئی لیکن اصح دانا او تکرار راجی ہم تیر سے بلائے یلان ملائے دل تخویف او خروی دے ناس نے مراد دتغ عالمان و تابداران موریدان مقتدیان مقلدین شاگردان ای مراد دی کر تپسی داروان دا پٹرون آئی پدی ناراو کی تپسی تقلید کا کلچ قیامت راشی کاربشی سیدھے سڑی دین پٹ کرو کفر کرو نو آیت راجی سورت آراف کی اتدے سے آج کل ما دخلت امت لعنت اختہا اگر اس سری بار لعنت ہوئی بیا پر مشرانوں تو لعنت شفت تاسویہ ہوں گیا انگر تباہ کنی جان سکتا سورت عنکبوت کے پنری شاد گرانی یلعن بعضهم بعضا بعض دبی قرآنے کے بب باز لعنت نے شروع کی کشران آئی بپرے مشران بان لعنت نے کہی ولم دین زمن پٹ کرو بغلط امران کرو اجمعین زکش بالکل عمومی شبیان فل مرگری اخبت دامرار پر لعنت نے کہی دا تخویف اخری شب خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا هم ینظرون تاکید دمخ کے عذاب تخویف کے داخل لے فیہا ضمیر لعنت تراجے رہے اپا قیامت کے لعنت سرے جہنم تدل بھی کر نامی شب دی پدائے لعنت کے اسی جہنم کے رہے نوشیس پکے دے دینا تغذاب مقرر العذاب کی مخ کے تمام آنا کرے کم عذاب سے اللہ والا مخ کے مقرکڑی مقرکڑی بس پائے کے بس تخفیف نہ راضی ترقی نہ مانا کرے ترقی و راضی تخفیف پر نہ راضی ولا هم ينظرون ان بدل مهلت ور کے دیشیم دپار توبے کو لو دپار دنیا تو واپس رات لے لو داد انذار نہ محفوظ دے فنظرۃ الالام سرا مہلت ور کو مہلت رسوائی دادا اب تو یو مردار دام آخروں پازاب کی بدری تاخیر ہم نے شکے دے دے ابتدا نب پازاب کے ہست گئی یو مردا دان رسو دینا مہلت نشیور کے دے دے توبے کولو دو عذر کولو در ماردان ولا هم ينظرون دی تبان نظر در رحمت نشی کے دے لا انظر الیہم رسو راجی اللہ در رحمت پا نظر وانے دی تنگولی لعنت مقیم تفسیر تیشو قرآن کریم کی دا مادہ یو سلویخ کرت ذکر کریا اور در نہ اسباب ذکر کری انتم راجم اکڑی ولی کم آیت کی چیز لعنت ذکر کرنا ہر تو گو رہا سر بس گناہ ذکر کری اغتوی اسباب لعنت دا سے حدیث مراوال ہے فحدیث کم اسباب لعنت ذکر کری چدا سبب لعنت سے ادارے ادارے دینے وہ کتاب جوڑ کے گنا اسباب لعنت کتاب اسباب لعنت جانتے اساتے رہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ